واجب القدر، واجب الاحترام، مکرم محترم، محترم سامعین، کجھ اج دی محفل عام فہم شعر سنن سناون دی نہیں، بلکہ ماں بولی دے ہک سر کڈھویں وڈے شاعر دی تعزیت دا ناں ہے۔ اس توں بعد میں تہہ دل نال شکر گزار ہاں کہ میرے جتنے دوست وی عزیز یا میرے ہم قلم دوست میرے بھرا دی اج مکان واسطے میرے کول آئے نیں۔ اس توں بعد انہاں دے واسطے میں صرف بلا تمہید اپنی نوکری دا آغاز کرنا کہ بھائی رات بھل بھل گئیاں بھلیاں سنگتاں۔ مہربانی۔ جناب شیدائی صاحب، اجازت۔ پھٹ پھٹ گئیاں بھلیاں سنگتاں، پھٹ پھٹ گئیاں، پھٹ پھٹ گئیاں بھلیاں سنگتاں، مڑ نہ واپس ولیاں سنگتاں۔ پھٹ پھٹ گئیاں بھلیاں سنگتاں، مڑ نہ واپس ولیاں سنگتاں۔ رو رو تھکیاں کلیاں سنگتاں، کہیں کولوں نہ ٹھلیاں سنگتاں۔ بڑی مہربانی۔ رو رو تھکیاں، رو رو تھکیاں کلیاں سنگتاں، کہیں کولوں نہ ٹھلیاں سنگتاں۔ سوچ سوچیندیاں گلیاں سنگتاں، مل مل رنیاں تلیاں سنگتاں۔ ہتھیں کیوں ہتھیں جیہڑیاں گھلیاں سنگتاں، خاک اچ رل مل گئیاں سنگتاں۔ ہتھیں جیہڑیاں گھلیاں سنگتاں، ساریاں خاک اچ رلیاں سنگتاں۔ جو کر چھوڑے، جو کر چھوڑے رب دی شان اے، موت توں ڈاڈھا ایہہ ارمان اے۔ جو کر چھوڑے رب دی شان اے، موت توں ودھ ایہہ ارمان اے۔ جی کے دیس نہ مانیا تائب، جد مخلوق سنجانیا تائب۔ جی، بڑی مہربانی سر۔ جو کر چھوڑے رب دی شان اے، جو کر چھوڑے رب دی شان اے، موت توں ودھ کے ایہہ ارمان اے۔ جی کے دیس نہ مانیا تائب، جد مخلوق سنجانیا تائب۔ جد مخلوق سنجانیا تائب۔ اور میں احساس وی ہے کہ لطیف صاحب نوں اسی بہت زیادہ طویل انتظار کرائی۔ چلو، وچ کجھ ایسیاں ہوندیاں نیں، کجھ بندے ایسے ہوندے نیں جیہڑے ہو جاندے نیں۔ میں کوشش تے کرنا کہ جلدی مکاں، بہرحال میرا حق بندا اے، میرا بھرا اے کہ میں کولوں جو کجھ ہووے میں انہاں دے دو چار وین تاں کراں وی سہی۔ اکھیاں دا چانن اکھیاں توں ہویا غائب، ڈھونڈیندیاں ڈھل لگسی۔ اکھیاں دا چانن، بڑی مہربانی۔ اکھیاں دا چانن اکھیاں توں ہویا غائب، ڈھونڈیندیاں، غائب ڈھونڈیندیاں ڈھل لگسی۔ اکھیاں دا چانن اکھیاں توں ہویا غائب، ڈھونڈیندیاں ڈھل لگسی۔ لکھ عیب ہن شکلاں عقلاں وچ، بے عیب ڈھونڈیندیاں ڈھل لگسی۔ ہاں، اکھیاں دا چانن اکھیاں توں، اکھیاں دا چانن اکھیاں توں ہویا غائب، ڈھونڈیندیاں ڈھل لگسی۔ لکھ عیب ہن شکلاں عقلاں وچ، بے عیب ڈھونڈیندیاں ڈھل لگسی۔ جیویں کہیں درویش صفی دے دل نوں لا ریب ڈھونڈیندیاں ڈھل لگسی، انجے وانگ ندیم پنجابی نوں دوآ تائب ڈھونڈیندیاں۔ بڑی مہربانی، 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 بڑی مہربانی ناظر صاحب، بڑی مہربانی بھائی ہیرو صاحب، جناب مہر ناصر ڈنگا، مہر لال منوکا، سارے ہم لطیف صاحب، بڑی مہربانی۔ اکھیاں دا چانن اکھیاں توں، اکھیاں توں ہویا دور ڈھونڈیندیاں، ہویا دور ڈھونڈیندیاں ڈھل لگسی۔ بھائی رات میرے جملے نوں سمجھیا استاد جی۔ لکھ عیب ہن شکلاں عقلاں وچ، بے عیب ڈھونڈیندیاں، بے عیب ڈھونڈیندیاں ڈھل لگسی۔ جیویں کہیں درویش صفی دے دل نوں بھائی لاریب ڈھونڈیندیاں ڈھل لگسی، انجے وانگ ندیم پنجابی نوں دعا تائب ڈھونڈیندیاں، دعا تائب ڈھونڈیندیاں ڈھل لگسی، اور دعا تائب ڈھونڈیندیاں ڈھل لگسی۔ تے بھائی جان، اجاں تک وی کجھ بندے ایسے نیں کہ چھوٹی جیہی عداوت مویاں نال وی اونجے تے جیندیاں نال وی اونجے۔ میں بڑا بے خوف ہو کے استاد جی اک شعر آکھ دتا کہ تیری، بھائی شمشاد، تیری ذات تے شک، تیرے باپ تے شک، تیری ذات تے شک، تیرے باپ تے شک، لاریب تے بھونکن بند کر۔ تیری ذات تے شک، تیرے باپ تے شک، لاریب تے بھونکن بند کر۔ کر چمچہ گیریاں ملک دیاں، کسے صاحب تے بھونکن، کسے صاحب تے بھونکن بند کر۔ گن اپنے عیب تے غیرت کر، بے عیب تے بھونکن، بے عیب تے بھونکن بند کر۔ بے عیب تے بھونکن بند کر، گن عیب ندیم جہان تے گن، ساڈے ڈیر تے بھونکن بند کر۔ بڑی مہربانی، بڑی مہربانی جی، بڑی مہربانی، بڑی مہربانی جی۔ تیری ذات تے شک، استاد جی، تیری ذات تے شک، تیرے باپ تے شک، لاریب تے بھونکن بند کر۔ تیری ذات تے شک۔ اج وی جیہڑے بندے تائب دی کوئی کہانی کریندے نیں، اوہدے نال قلم دا قد میچن، زبان نوں بند کر کے رکھن۔ میں سوشل میڈیا تے گل کردا پیاں کہ قلم دا قد میچن، زبان نوں بند رکھن، مقابلہ کرن۔ تیری ذات تے شک، تیرے باپ تے شک، تیرے باپ تے شک، لاریب تے بھونکن بند کر، لاریب تے بھونکن بند کر۔ کر چمچے گیریاں ملک دیاں، کسے صاحب تے بھونکن بند کر۔ گن اپنے عیب تے غیرت کر، بے عیب تے بھونکن بند کر۔ گن عیب ندیم جہان تے گن، ساڈے تائب تے بھونکن بند کر۔ کیوں؟ اس واسطے مینوں آکھنا پوندا کہ لوٹی پے گئی ادب دے گلشن نوں، لوٹی پے گئی، لوٹی پے گئی ادب دے گلشن نوں، متھے لگن دے بند اسباب ہو گئے۔ لوٹی پے گئی ادب دے گلشن نوں، متھے لگن دے بند اسباب ہو گئے۔ لکھاں لفظ ردیف تے قافیہ رو پئے، اصناف دے دل بے تاب ہو گئے۔ اور اکھیں، ہاں، اکھیں ندیم سفید لباس اچ، بھوئیں پوش ہزاراں باب ہو گئے۔ اج ادب عظیم اچ دوہڑیاں دے، مویا تائب ملوٹے خواب ہو گئے۔ مویا تائب ملوٹے خواب ہو گئے۔ اور استاد جی، خاص طور تے شمشاد۔